چک لیا ٹنگ لیا سپ نو. ابو سعید خدری فرماندے نے سانو نہیں پتا چلیا سپ پہلا مریا ہے یا ساڈا جوان پہلا فوت ہویا ہے. نبی علیہ السلام کو حاضر ہوئے. اللہ دے رسول نویں شادی ہے تے کلا بیٹا ہے ماں باپ دا, دعا کرو زندہ ہو جائے. آپ نے فرمایا نہیں, میرے رب دا قانون ہے, اب اے واسطے بخشت دی دعا کرو. تے نال میرے پیغمبر ارشاد فرماندے نے, نبی پاک علیہ السلام فرماندے نے مینوں خبر ملی ہے کچھ جن جڑے مسلمان نے او آبادیاں دے اندر آ کے انہاں نے رہائشاں کر لیاں نے رہائشاں. لہذا تواڈے گھراں دے اندر جس ویلے کوئی سپ وغیرہ نظر آوے اونوں پہلا 3 مرتبہ آواز دیا کرو. اگر کوئی جن وغیرہ ہے تے غائب ہو جا, چلا جانی تے مار دیاں گے. اگر تیجی آواز تو بعد بھی نظر آوے فرمایا کافر مار دیو. تسنا کی جانے حدیث تو بھی ثابت ہو گیا.